جی میں دوسرے الفاظ وچ بولا میں ویکھنا کیڑا کیڑا سمجھدا جو مدنی دا کسے دا نہیں جو مدنی دا اے عاشق ہووے تے پھر گل سودی کردا سو سو مگر بہانے پاکے مرنے دے مردا قرآن دے نال نال قرآن وچوں ہی صاحب قرآن دی عظمت سنانی جنہ تے اللہ نے قرآن نازل فرمایا تو فرمایا اس محبوب وچ عیب کوئی نہیں اس محبوب وچ کوئی عیب ڈھونڈن دی کوشش بھی نہ کرے اللہ نے اس محبوب نو شانہ عطا فرمائیاں اے جگہ بولن والی ہے ہی نہیں یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر بعد از خدا تو بعد ذات صرف مصطفیٰ دی اور یہ وچ عیب میرا دل کردا میں پیر مہر علی شاہ دی زبانی سناواں پیر مہر علی شاہ نے انہوں کنج بیان فرمایا حضرات زواکار پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار آپ ارشاد فرماندے نے کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھول دی چپ کرو مہر علی ایک جانیا بول دے چپ کرو مہر علی ایک جانیا بول دے حضرات زواکار اللہ نے اپنے محبوب علیہ السلام نو بے عیب پیدا فرمایا حضرات ایک قرآن ہے جدے وچ اللہ نے محبوب دیاں شاناں بیان فرمائیاں جنوں جدے نال پیار ہوئے نا او دا ذکر بڑا کر جدے نال بھی پیار من احب شیئا اکثر ذکرہ اصول ہے جس کو جس کے ساتھ محبت ہو وہ اسی کا ذکر کثرت سے کرتا ہے مسلمان نو اللہ دے نالو تے رسول نال واد کے کسی نہ محبت نہیں ہو سکتی تو اگر اسی اللہ اور رسول محبت کرنے ہیں تو یہ تے اصول ہے جو جس سے محبت کرتا ہے اس کا ذکر کثرت سے کرتا ہے تو اے محبت دا تقاضا ہے کہ اللہ اور رسول دا ذکر کثرت نہ کیتا جائے اسی ہمیں حضور دا بار بار ذکر نہیں کر دے اللہ نو سب تو زیادہ حضور نال پیار ہے اور اللہ نے قرآن تے جگہ جگہ حضور دا ذکر کیتا جنوں جدے نال پیار ہوئے او دا ذکر بھی ہونا ہی زیادہ کرتا لیکن میں رب کعبہ دی قسم اگر قرآن دی آیتاں پڑھا نا جدے وچ اللہ نے حضور دیاں صرف شانہ ہی بیان فرمائی تے یہ رات ختم ہو جائے گی لیکن وہ قرآن دی آیتاں ختم نہیں ہو سکتی بلکہ ساڈا تے ایمان ہے کہ قرآن پاک دی الحمد دی الف تو لے کے والناس دی سین تک پورے دا قرآن پورا قرآن مصطفیٰ دی نعت ہے اللہ نے حضور دی نعت ہی بیان فرمائی حضرات زواکار اللہ نے کیویں حضور دی شان بیان کیتی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے اس محبت دا ذکر کیتا بھئی جنوں جدے نال پیار ہوئے او دا ذکر کثرت نہ کردا ہے اگر اسی اج حضور دا ذکر کر رہے ہیں تو ایسے تو کر رہے ہیں سانو حضور نال پیار ہے تے میاں محمد بخش فرماندے نے جو کسے دا اے عاشق ہووے تے کل سودی کردا الفاظ وچ بولا میں ویکھنا کیڑا کیڑا سمجھدا جو مدنی دا
جو مدنی دا اے عاشق ہووے تے پھر گل سودی کردا اے سو سو مگر بہانے پا کے اے مرنے زندہ باد سبحان اللہ ایک باری بولو سارے سبحان اللہ